شاعر ابن شاعر اگر جس شخصیت دے فرزند نہ جی آصف شاہ جی اگر وہ شاعر نہ ہوندا تے جنگ وچ دوڑا نہ ہوندا واللہ با خدا اگر وہ شاعر نہ ہوندا بلکہ انہاں دا سیمپل دے طور تے ایک دوڑا سنا کے میں انہاں نوں سدینا انہاں دے والد صاحب دا کہ اللہ اساں تے زور لاونا پوندا ہے نا انہاں دے دوڑیاں تے زور دی لوڑ کائی نہیں ہوندی لفظ انج دن کہ اللہ کچھ یا سخت مزاجاں تو بے جرم قتل شرفا دے کسے ایک دے حلسن عرشاں تے ہر فرشی بے پرواہ دے تے ادا مانگے تم سے نہ چپ کر کے بانا لے برا ادا مانگے تم سے سجنانو بول بجنے قول وفا دے قاتل یاسین دی خوشیاں دا کیویں اسے پیش خدا دے بس تیرا یار فخر پنجابی ادب فخر ایشیا ملک غلام یاسین صاحب دے فرزند جناب ملک نیاز عباس نیاز صاحب انہوں نے سٹیج تے آمن تک تاڑیاں مٹھیاں نہیں آمن دے دیا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جملہ مرشد پاک شیرازی برادران نو بندہ ناچیز دا سلام ہوئے ساری عوام نو سلام ہوئے جملہ شعراء کرام نو میرا سلام عرض ہوئے مختصر دائی حاضری جی حکم آئی سید بادشاہ دا حاضر ہوئے ہیں بھائی عاقب دے حکم تے بھی دو چار اپنے دوڑے تے دو چار بزرگ دے دوڑے مرشد جی پوچھ شان علی دی رب اکبر تو کڈا صاحب توقیر علی واقف اسمان دے راواں دا سردار امیر علی ریا حق تے لڑدا حسن دا بابا حق دی تصویر علی مجڑا مشکل وچ پکرے نبیانو نیاز دا پیر علی بزرگاں دے شیر تو ابتدا جویں ہن تائیں یا رب کرم کیتائی آئی اج تائیں مار کیتھائی نہیں انجے وانگ حضور دے خادم نو کسے موڑ تے ہار دیوائی نہیں صدقہ سرکار دی جتیاں دا گنہگار دے پردے لائی نہیں تیری آستے پھوڑ یاسین باندھائے جڑیاں تو باز مرائی نہیں مہربانی جی مہربانی آکے برا اپوں خسڑ کے جس نو دل دیاں دسیاں اسے پھد کمزوری لئیے ہاتھ رکھ کے دکھ دی رگتے اس من مرضی کیتی پئیے نیتو صاف نیاز آئیں کے کریے مجبوری لائے دے گئیے ہر حال ایک توڑنی بھامن دی مڑلا دی عادت رہیے مہربانی جی مرشد گل منہ چو نکلے شیشے وانگوں ویندہ سامنے آ کردارے پد ہر نو ایکو جیا ہوندہ ہے بن اتنا نہ ہوشیارے تیرا برم نیاز بنائی رکھیا ہے تیرے ذہن چہور خمارے باویں جتنی ریت امیر ہوئے سردار ہوندن سردارے ڈاٹی ہوئی یہ غلطی کم ظرفان دے کچھ ڈھیر حیا کر بیٹھا اوقات تو ود بے قدرانو میں عزت عطا کر بیٹھا ہم درد سمجھ کے دل دیا دسیاں در اصل خطا کر بیٹھا یہ دی نسل اچ نیاز وفا کائی نائی او دے نال وفا کر بیٹھا وڈے ظرف دا مالک کے سمجھے نائے تیرے بھرم ونجامنے ہوئے نا گھرو نکلن جو گارا سینا تیرے پردے لامنے ہوئے نا ہر گل دا گھاٹا نیاز نوئے منجو غیر حسامنے ہوئے نا زنگ لگی ہوئے چال ہتھیار ویندن تیرے کان جو چامنے ہوئے نا مہربانی جی سر آئیاں ہر کوئی چال ایندہ ہے ترٹے مان دا بہور مانے
تو سجن دے بارے ہوجدا وے ناران دا بہو ارمانے سدھی نیت جی یکدم نیاز دا چن آئی کان دا بہو ارمانے سانگے مکدے آئے میری نظراں چو تیرے ڈھان دا بہو ارمانے مہربانیاں جی بزرگہ دا پہلا شعر او دے عارضی خلق تے وس پئی جندڑی کیتی حد بے درد جفا دی کر درد ہجر کمزور گئے نہیں رہی گنجائش دوا دی نہیں ڈھک دی کہیں دے نال لڑن تے اے عادت تھڑیوں لا دی یاسین مرید آئے غازی دے تائیں اے پہچان وفا دی مہربانی یا علی مہربانی لکی مہربانی مانگی ہوندی یہ سنگت امیران دی چنگے سجن نمانے ہوندن سونا کرز چویوے اس نالوں چنگے پتل دے گانے ہوندن یاسین غریب جفا نہیں کر دے جڑے ڈھیر علانے ہوندن وڈے لوگ امرود دے پھل وانگوں وچو اکثر کانے ہوندن مہربانی جی مہربانی مہربانی شاہ جی تیرے وانگو وقت دا شاہ ہوندم میرے وانگو تو مسکین ہوندو راتی روے آ تارے گن گن کے دیا گلیاں خاک نشین ہوندو میرے جتنا ہو نقصان ویندوئی میرے جتنا تو غمگین ہوندو پک لگے نہ ہولیاں بھاریاں دے میری جاتے تو یاسین ہوندو مہربانی توڑے حکم رشاد تمیل پیو سن کیوں نہ رات بھویں توڑے حکم رشاد تمیل پیو سن کیوں نہ موت بھویں نزدیک ہو گئی میری ثابت قدمی دے چرچے سن سے جڑی ہجر دی رات تاریک ہو گئی اے عام انسان دا قول نہ سمجھی یاسین ای پتھر تے لیک ہو گئی تو انو مخلص تاں تسلیم کرے سا میرے جگر دی پیڑ جے ٹھیک ہو گئی کئی ویلے قلب تے ہتھ رکھ کے میرے نام دے لفظ دہرائی چاہ جے حرکت قلب وچ فرق نہ آوے میرا نا یاسین بٹائی چاہ کئی پاسے خفیہ سفر کریں اتقاد میرا ازمائی چاہ اتھے روح یاسین موجود نہ ہووے اسے شہر سنگت مکائی چاہ تو خوش وس مالک خوشیاں دا غمگین دی اپنی قسمت پر امن حالات نصیب ہونی مسکین دی اپنی قسمت پرواز تے کوئی اعتراض کرے شاہین دی اپنی قسمت تو بھی نال غریب دے کوڑ کرے یاسین دی اپنی قسمت مہربانی جی آخری دوڑا تساں اور کسے دے لگ دے آئے تساں اور کسے دا پیار آئے اسا کملی جئی مخلوق خدا دی تسا یار تجربہ کار آئے بے رحم سیاد دی شکل دے وچ ودے کر دے ہور شکار آئے در اصل یاسین تے لات رکھ کے تسی ٹپنا چاندے پار آئے مہربانی